والحمد ثنا الہی جو مالک ہے دا اس دا نام چتارن والا ہر میدان نہ ہر دا واہ کریم امت داوالی مہر شفاعت کردہ جبرائیل جہیز چاکر نبیاں دا سرکردہ حبیب روانہ حامی روز حشر دا آپ یتیماں تاہیں ہاتھ سرے تے دھردا دشمن مرے خوشی نہ کریے سجنا بھی مر جانا دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا نیچا دی اشنائی کولوں پھل کسے نہیں پایا ککرتے انگور چڑھایا ہر گچھا آزمایا لوئے لوئے پر لے کڑیے جے خود پڑا پر شام پئی بن شام محمد کر جاندی نے ڈرنا لے او یار حوالے رب دے لے او یار حوالے رب دے میرے 4 دناں دے لے او یار حوالے رب دے حوالے رب دے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملا